حیدر دے ہاتھ چ جھنڈا میں دتا یا مصطفیٰ بولو صدیق دے پیراں تھلے مصلا میں دتا یا مصطفیٰ تے تقسیم دی گل جھنڈا علی دے ہاتھ چ مصلا صدیق دے پیراں تھلے تے قلم امیر معاویہ دے ہاتھ چ میں لون والیاں نو بعد لے مندا دیون والے نو پہلے مندا میں مان گیا قلم والا بھی حق جھنڈے والا بھی حق مصلے والا بھی حق میں شکل بعد ویلے مینا پہلے سجن دے روینا جھنڈا دے توی منوینا قلم دے توی منوینا تے جے منبر دے توی منوینا سبحان اللہ